Congress na nilalagay sa kasi partiya ang tarap na na may naging wish ko pa na partiya ang mga kipinag-service ko. Kapikat na rin meron siya na salwiyak na para siya nuno nasrana peshkawal, shuhada peshkawal. Pagkakas ki hukubo rin yung speaker ko figar des mo tiktas. O kapahakikat ki hukubo rin nuka 40 plus خلق پلی کی شہیدان کی یہ نو دلی سرا دی یو یو کس سرا و چمر چمر فیملی بھی مرتے شکشی بھی دیکھی بر چمر خویان دی پلی کی کنڈیشی بھی چمر بچی با پلی کی اتی مانشی بھی او دا درد دا اغا خلق شیلکی چی دچا پکور کی نن داور بدی گی ونم دچا پکور کی دینو دا قطرے او دا نالی چی دچا پکور کی دینو بیڈا سپیکر بدے چمر ہم یو زیم جی یو انسان پر دی سینے کی زرد داری یو زائر خبر دا زرد وقت دا جوڑ دا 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 کمر نا دا جوڑ لیکن مرزا غالی فرمائی جی دل ہی تو ہے نسن دو خش گر سے بر نا آئی دیو نو کدا زرد زیم جی یو صفاق انسان میں کچھ ناپا پر سینے کی زرد ہی کنا نو حقیقت دا دیر لوی دا دا تک مقام دے چھو دے کہ دیر لوی فیمیز دے کی متاثرشی میری اور پر یہ باری مکا برپور دا با رمزدہ خاندان سر کو بلانے کو ہمگردیانی کی زمانگا ہو سرا شدی بدی غمرازی و بدی دکتر کی وسلمانگا بلانے کو اور سنگا جی وہ ہوئے نمگا حکومت بندہ مطالبتو چی مرکزی حکومت و صوبائی حکومت چی دینا پر ہے آقا شہدہ و سرا آمازی کامل ہوگی دے انسان پر مر پوچھتانا حکومت بسو کی پندوس لگر روپے کو پر ہے کرکی یو کرو روپے بور کی پر یو کرو روپے پر پندوس لگر روپے منا انسان نشی راتی ہے بیا ہم آقا غمرازدہ خاندان تا ایو تکون ایو تصریح دو حکومت در طرف ایو احساس ہو جاؤ حکومت کو دے صبح کو دے ملک اشتا حکومت تیار کرے تو میرے سپیکر لگ پڑے خبر ہم سوچ کو اروانے سڑے خفشی پی آئی اے پاکستان انٹرنیشن کی ارلائن دے پکار پنندانا چی سنگ ممبئی یو ای کی گورو پا دوبئی چی کم اخبر سٹیٹ تے دارے ایمرس انٹرنیشن کی ارلائن دے دا ابو زہبی چی دینو اتحادی ارلائن دے دا سعودی عرب چی دینو عربی کے ارلائن دے دا قطر چی دینو قطر کے ارلائن دے دا ترکی ترکش کے ارلائن دے پا دے رہے افسوس خبر دا میرے سپیکر چی آقا ملکونو آقا دے حد تا غرہ سی دیدی جنن زمان دا پاکستان آن شہری آقا کم دا ملکا بار سفر پی آقا وہی پی آئے با انٹرس نکے زمان کمی ارلائن دے پاکار چی دس سٹینر تمہارا آقا سوال ہے چی کم از کم پاکستانی کو پاکستان بلے کسا شک نشتا انسان در مور پا خیر جی اللہ نہیں پیدا دا سلور میاں جی اللہ رب العزت دعوی سے صدر کرے گدب عمر سونا دے رزق سونا دے مرد سبب دا آگے تسیشی نا دے ندا قبر مخصوص دے معلوم دے ندا دے بلے کسا شک نشتا بلے سید مومن مسلمان سمون دے عقیدہ دا چیدا کون دا مخی نشی دے ندا مقرر کے خسر کرو خبر ہو کو آخر ملے حکومت بلے کی فیل دے چی یو تیارہ نم پی آئے آگا کا چطرات میں دے پکار گزا دے چی آگا کا سسٹینڈر دنوں گا آگا ارلائن بے چطرات پا دے مانے اعتماد پہ نو زمانہ گزاریش دے میرے سپیکر چی تدے لکہ سنگ جی نور دنوں گا کمیٹیز دی کتا سو کوئیٹا ہو رہے دنوں گا بڑی ایخان کو جیل واقع ہو رہے کم کم دے کہ جم حکومت تحقیقاتی کمیٹی اعلان کری دے حکومت پینزل دار اکبر تینے وقت پورے گی تو آگے سہر دعوانے وزیو اکوم تکم اسم بلے خبری پر ہونے دے گی چی بلے گی چوک زمدار دی پکم دے گی کوتا ہی را یو کم اس کم آخر کم کتا رسیدن وارا حکومت فوری طور یو ڈیٹا ہی ملکی یا پینزم رزی آفتہ یا نس رزی چی پتے کی ورنو گا آخر کو دزام نسو سوک پتے کی شاہ بیدے کو میرم دے تنے رسوس خبر دے مختصر مثال در کما یو باچہ نے سوال میں رکھنے اور خودے بنا ہوں گا رسرا کا باچہ سلامت آگا دا خانان دا خزانی چاہبی ہوئی کی وہ دا بارا دا خزانی چاہبی او دے خزانی تنن ہوں دا چچی دی بزرا رمانی رابطہ راپن کوزان سے بیسا اگر سوال کرے دکھر خزانی تنن دواتے دے اب کون ہیلی او جواہرہ کا تکراتو انہوں کو دا بارا دا باچہ سلامت دا بانا ہمکنو تو او باچہ سلامت کو تیویلو چی لارشا سنی خود تیرا او پینزن میں تسا سکتے ہیں پینزن میں تکی سر اپن کو اگستا دی بیا برا ہو جی اگر کن دا باچہ سے اگر جکر آگا خزانی تنن ہو جی ہیلی او جواہرہ کی دا باچہ سے پانا ہمی تو دے سوال کرے دا سوال کو سوچو کو جرازت دا یا اعزاد ان کا حاصل کا دا باچہ پا دی پانا ہی دمیو قدرے میں ٹڑڑا ہوا لگو اخر کو تو بوے رہے چی دا باچہ پا پانا ہی ما آرام کر رہے آگا سرے زواب ہوتے کی ناشنا ہوتے کہ پانا ہوئی لوگے دے جاکہ پانا تا ختم راور خوب بڑھ رہے پینزہ میں دبا سرے رہے دے پاس ہوا ہے جو رستا وہ پینزہ میں دے پورے شیئے کہا آگے لیکن ماں مجھے نہیں رہا ہوئی پڑی آگے رستا پر کس مجھے تو باچہ پینزہ میں دے کرو تو پا خوب کی تیر گزا دے زیموار مزانے ہاں زڑے پاکسور سے
Pati na